عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے آقا بد کلامی کرن والے نہیں سن، گلیاں دے اندر شور مچان والے نہیں سن۔ آئیے عرض کر رہا وا ماں جی کہندیاں نے آقا برائی دا جواب برائی دے نال نہیں سن دیندے، پیروکاراں نوں بلایا وے آقا بلاندے نے، سارے صحابہ جمع ہو جاندے نے، اے جڑا غور سے بے بسی دی حالت دے اندر بیٹھا ہویا وے تے نبی پاک فرماندے نے دس تینوں میرے کولوں کون بچائے گیا خوبیاں صفات سارے نبیاں ترنے او ساریاں خوبیاں کلے محمد صلی اللہ علیہ وسلم دے اندر اللہ پاک نے منتقل فرما دیاں۔ لیکن آقا کا منصب جدا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے، کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے در دے محتاج نے مگر وہ کسی دے در دا محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے ذریتی شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑاں رحمتہ نازل فرمائے۔ حضرات گرامی قدر جیڑیاں کہ آیات میں تاڑے سامنے پڑھیاں نے تسی سماعت فرمائیاں نے
اللہ پاک نے ان آیات کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دا تذکرہ فرمایا ہے۔ حضرات، جتنے بھی نبی اللہ پاک نے دنیا تے مبعوث فرمائے نے اور جتنیاں خوبیاں اللہ پاک نے سارے نبیاں نو عطا فرمائیاں نے، اور ساریاں خوبیاں اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کلے نو عطا کر دی۔ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ جتنیاں خوبیاں صفات سارے نبیاں اندر نے، اور ساریاں خوبیاں کلے محمد صلی اللہ علیہ وسلم کے اندر اللہ پاک نے منتقل فرما دیا۔ آپ علیہ الصلوۃ والسلام ہر لحاظ دے نال سارے نبیاں تو اعلیٰ، بلند و بالا آپ آئے۔ آپ علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، موسیٰ دی کلیمی لے کے آئے، یعقوب دا حسن لے کے آئے، یوسف دا حسن لے کے آئے، ادریس دا درس لے کے آئے، ہود دی ہدایت لے کے آئے، صالح دا تقوی لے کے آئے، لوط دی پاک دامنی لے کے آئے، اسماعیل دا جذبہ قربانی لے کے آئے، اسحاق دا زہد لے کے آئے، شعیب دی شرافت لے کے آئے، ہارون دی نرم دلی لے کے آئے، یوشع دی فرما برداری لے کے آئے، داؤد دی خلافت لے کے آئے، سلیمان دی حکومت لے کے آئے، یحییٰ دا علم لے کے آئے، سب تو زیادہ علم لے کے آئے، عیسیٰ دے معجزات لے کے آئے، سب تو زیادہ کمالات لے کے آئے، اور سب تو اعلیٰ اخلاق لے کے آئے۔ اللہ پاک فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ قسم مینو قلم دی جو لکھ دینے، یعنی فرشتے لکھ دینے، ما انت بنعمت ربک بمجنون، تسی اللہ دے فضل دے نال تسی مجنون نہیں جے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ اللہ پاک فرماندے نے تاڈے واسطے میں کیسا عظیم الشان اجر عطا کیتا ہے جڑا ختم ہون والا ہی کوئی نہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ دی رحمت دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے حوالے دے نال میں تاڈے سامنے چند گزارشات کراں گا۔ آئیے عرض میں کر رہا ہوں، اللہ پاک فرماندے نے سونیا بے شک تو اعلیٰ اخلاق تے فائز ہے۔ اللہ پاک نے اپنے محبوب نو بڑا اعلیٰ اخلاق عطا فرمایا وے۔ اللہ پاک نے اپنے محبوب نو اعلیٰ اخلاق عطا فرمایا وے۔ حضرت سعد بن حشام
رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے گل پوچھ دینے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے بارے تے ذرا دسو تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے فرمان دیا نے الست تقرأ القرآن کیا تو قرآن نہیں پڑھتا؟ عرض کی تھی میں تو قرآن پڑھنا آیا میں روزانہ قرآن دی تلاوت کرنا آیا تے ماں جی عائشہ کہندیاں نے سارا قرآن میرے نبی دا اخلاق سارا قرآن میرے نبی دا اخلاق آواز آندی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھیا تسی جان دے جے بیویاں تو ود کے خاوند کوئی نہیں جانتا بیویاں خاوند نو جاندیاں نے اس دا اخلاق کیسا وے آئیے عرض کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پوچھیا نبی دے اخلاق دے بارے تے ماں جی عائشہ کہندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام بد کلامی کرن والے نہیں سن بد کلامی کرن والے نہیں سن گلیاں دے اندر شور نہیں سی مچایا کرتے آقا علیہ الصلوۃ والسلام معاف کرن والے سن آقا علیہ الصلوۃ والسلام خلق عظیم دے مالک سن آئیے میں عرض کر رہا ہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام بد کلامی نہیں سن کرتے آپ علیہ الصلوۃ والسلام اپنی بیویاں نو نہیں سی چڑکیاں کرتے تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے آقا بد کلامی کرن والے نہیں سن گلیاں دے اندر شور مچان والے نہیں سن آئیے عرض کر رہا ہوں ماں جی کہندیاں نے آقا برائی دا جواب برائی دے نال نہیں سن دیندے آقا برائی دا جواب برائی دے نال نہیں سن دیندے آج مسلمان کہندے نے اگر اسی ایک دا جواب پتھر دے نال نہ دیتا تے مینوں وی کنے بندیاں کہنا وے اور جس نبی دا تو کلمہ پڑھیا وے آقا برائی دا جواب برائی دے نال نہیں سن دیندے آقا معاف کرن والے سن آقا درگزر کرنے والے سن نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دا اخلاق اچھا نہیں او ناقص ایمان والا وے جس دا اخلاق اچھا نہیں او ناقص ایمان والا وے او دا ایمان مکمل نہیں تے جدا اخلاق اچھا وے او کامل ایمان والا وے ہر بندہ اپنا جائزہ لوے میرا اخلاق کیسا وے میرا کردار کیسا وے اپنے دے نال میرا کردار کیسا ہے گھر والیاں دے نال میرا اخلاق کیسا وے یارا دوستاں دے نال میرا اخلاق کیسا وے خاندان والیاں دے نال میرا اخلاق کیسا ہے کنبے قبیلے دے نال میرا اخلاق کیسا ہے میرے بچیاں دے نال میرا اخلاق کیسا ہے میری بیوی دے نال میرا اخلاق کیسا وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدا اخلاق اچھا وے او کامل ایمان جدا اخلاق اچھا وے او کامل ایمان ہے آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث آقا فرماندے نے جس دا اخلاق اچھا وے ایک بندہ وے وہ ساری رات اللہ دی عبادت کرتا وے جس دا اخلاق اچھا وے او اس بندے دے مرتبے تے پہنچ جاندا وے جیڑا ساری رات اللہ پاک دی عبادت کردا وے صبح روزہ رکھدا ہے بھکھیا پیاسیاں او بھکھیا پیاسیا رہندا وے جدا اخلاق اچھا وے او تہجد والے بندے تے روزہ رکھن والے دے مرتبے تے پہنچ جاندا وے
نسل نے فرمایا تاڑے اندروں بہترین او شخص ہے جس دا اخلاق اچھا ہے، جس دا اخلاق اچھا ہے۔ آئیے عرض کر رہا ہوں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کون نے جنہاں نے کلمہ پڑھن تو پہلے بھی اللہ دی توحید دے قائل سن، اللہ دے نال شرک کرن والے نہیں سن، ایک اللہ دی عبادت کرن والے سن۔ تے پتہ چلیا مکے دے اندر ایک ایسا شخص ہے جن نے نبوت دا اعلان کیتا وے، اللہ دی توحید دی طرف بلاندا وے، ایک اللہ دی آواز لگاندا وے۔ اے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ نے اپنے چھوٹے بھرا نوں مکے دے اندر بھیجیا، جا دیکھیا وہ بندہ کیسا وے۔ آئیے عرض کر رہا وا حضرت ابو ذر دا جڑا چھوٹا بھائی انہی سے او شاعر سی شاعری کرن والا سی۔ یہ مکے آندا وے آقا دے نال ملاقات ہوندی ہے، واپس جاندا ہے، جا کے حضرت ابو ذر غفاری نوں کہندا وے اے میرے بھائی جان سن لو او جڑا نبوت دا جن نے اعلان کیتا وے او جو بولدا ہے او شاعری نہیں لگدی بلکہ رب دا کلام لگدا ہے، وہ شاعری نہیں لگدی رب دا کلام میں سنیا میں وہ اللہ دا کلام لگدا وے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مکے آمدے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اخلاق دیکھ کے تے کلمہ پڑھن تے مجبور ہو جاندے نے، پڑھتے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ او میرے نبی دا اخلاق ایسا عظیم اخلاق ہے جڑے غیر مسلم نے اور نبی دا اخلاق دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، تے جس نبی دا سی کلمہ پڑھیا وے انہاں دا اخلاق دیکھ کے غیر مسلم کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ ساڈا اخلاق ایسا اخلاق ہے ساڈے گھر والے بھی ساڈے تو تنگ نے، ساڈے بال بچے بھی ساڈے تو تنگ نے، ساڈے بھینا بھرا بھی ساڈے تو تنگ نے، ساڈے رشتے دار بھی ساڈے تو تنگ نے، ساڈے یار دوست بھی ساڈے تو تنگ نے، ساڈے ہمسائے بھی ساڈے تو تنگ نے۔ حضرات عرض کر رہا وا وہ جس نبی دا تو کلمہ پڑھیا وے اس نبی دا اخلاق ایسا اخلاق ہے جڑے بگانے نے وہ بھی اپنے بن جاندے نے، جڑے بیگانے نے وہ بھی کلمہ پڑھ کے تے اپنے بن جاندے نے۔ آئیے رہا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک غزوے تو واپس آ رہے نے، ذات الرقاب غزوے تو واپس آ رہے نے، صحابہ بیان کرتے نے ایک جگہ تے کافی سارے درخت نے، آقا فرماندے نے ایتھے کیلولا کر لو آرام کر لو۔ صحابہ کہندے نے دھوپ لگی سی ایک جگہ تے درخت واوا سنگنے نے، واوا سنگنی چھاویں، اسی اے جڑی جگہ وے آقا واسطے منتخب فرما دینے اسی کہنے آقا تسی تے آرام فرماؤ، تے سارے صحابہ درختاں دی چھاں دے تھلے آرام فرمان دینے کے لولا کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جڑی اپنی تلوار درخت نال لٹکا دیندے نے، آقا آرام فرمان دینے، تھوڑی دیر آرام فرمائیے سو رہنے تے ایک بندہ آیا وے کافر غورس نامی بندہ آیا وے، اس نے تلوار پکڑی ہے، ننگی تلوار ہے، اس دے ہاتھ دے اندر ہے، آقا نو اٹھایا وے، اٹھا کے کہندا وے دس تینوں میرے کولوں کون بچائے گا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اٹھایا وے تلوار ہاتھ دے اندر،
نبی پاک پریشان نہیں ہوئے، تلوار غورس دے ہاتھ دے اندر، آقا مسکرا رہے نے، آقا مسکرا رہے نے، میں تے کیا کرنا یا جدو آقا مسکران جنت نو جوانی مل جاندی ہے، آقا مسکران او پھلاں نو خوشبو مل جاندی ہے، آقا مسکران او چن نو روشنی مل جاندی ہے، ستارے ڈگمگانا شروع ہو جاندے نے۔ اے کہہ رہے وے اس دی حمد دے اندر تلوار ہے، آقا مسکرا رہے نے، اے غورس کہندا وے دسو تے صحیح نا میرے کولو تانوں کون بچائے گا؟ آقا فرماندے نے اللہ بچائے گا۔ جدو نبی پاک علیہ السلام نے اللہ پاک دا نام لے آوے تے تلوار ہتھوں گر جاندی ہے، آقا تلوار پکڑ لیندے نے، آقا نے تلوار پکڑ لئیے۔ آئیے نبی پاک دا اخلاق دیکھئے، آقا دے ہاتھ دے اندر تلوار ہے، اے جڑا غورس بے بس ہو جاندہ وے۔ صحابہ اکرام دور دور آرام فرما رہے سن تے نبی پاک نے اپنے جان نثاراں بلایا وے، اپنے وفاداراں بلایا وے، اپنے پیروکاراں بلایا وے۔ آقا بلاندے نے، سارے صحابہ جمع ہو جاندے نے، اے جڑا غورس بے بسی دی حالت دے اندر بیٹھا ہویا وے تے نبی پاک فرماندے نے دس تینوں میرے کولو کون بچائے گا؟ صحابہ رضی اللہ تعالی عنہم سختی کرن لگے، آقا فرماندے نے اینوں کچھ نہیں کہنا، اینوں کچھ نہیں کہنا، آقا فرماندے نے اینوں جان دو۔